السلام علیکم ناظرین، ٹی ٹائم میں خوش آمدید۔ کسوٹیاں۔ کسوٹی نہیں، کسوٹی۔ اج توں کسوٹی پھڑا مینوں، میں تیرے نک تے ماراں آیا سی کسوٹی، وگویں چھڈویں۔ استاد جی، میں نہیں کھیڈ سکدا۔ کیوں جی؟ پتہ کی گل، میں تھوڑی جیہی اپنی پرابلم دسنی سی تہانوں۔ استاد جی، اوہ جیہڑی میں دوائی نہیں لیاندی، اوہ جیہڑی میں دوائی لیاندی، تسیں مینوں دوائی لیا کے دتی اے کہ بئی ایہہ توں ریگولر کھانی۔ ہاں۔ استاد جی، اوہدے نال ہے نا میری نیند جیہڑی اے نا، اوہ پوری ہون لگ پئی۔ ہاں۔ لیکن میرا دماغ نا انج کوئی لاہ کے نا انج گھماؤندا اے تے فیر ایڈجسٹ ہوندا اے۔ ٹھیک اے، کدے کدے بیٹھیاں مینوں انج کر کے جھٹکے لگدے۔ کنی دیر ہو گئی تینوں دوائی کھاندیاں؟ 15 توں دن ہو گئے۔ ڈاکٹر نے کی کہیا سی، کنی دیر بعد ایہنے صحیح اثر کرنا؟ 21 دن بعد۔ کنے دن ہوئے ہالے؟ 22-23 دن ہو چلے نیں۔ 15 دن ہوئے نیں فیصل صاحب۔ 15 دن ہو چلے۔ مہینہ۔ ہاں جی۔ اینا کی کہیا سی اوہنے؟ ہاں جی۔ اوہنے کہیا سی مہینہ پورا کھا کے فیر دسنا مینوں۔ ہاں جی۔ ہالے ایہہ تیرے نال ہونیاں نیں آئٹماں۔ اچھا، ہوندا کی دماغ نوں؟ استاد جی، انج جیویں لاہ کے نا کسے نے، انج گھماؤندا، گھما کے تے مطلب توں جتھے ویکھدا اوہ چیز گھمدی آ؟ نہیں، دماغ میرا گھمدا۔ نہیں، تینوں کداں پتہ دماغ گھم رہیا؟ مینوں پتہ لگن ڈیا، ایہہ ویکھو، ایہہ، ایہہ۔ ہاں، اگے ادھر سی۔ ہاں۔ ہن پرلے پاسے ہو گئی۔ ہاں۔ بڑی گل۔ نہیں، نہیں، استاد جی، ریئل ویناں میریاں انج انج کردیاں۔ ہن تے تینوں ایہہ مسئلہ وا، تے جدوں گٹر دا ڈھکن چک کے ویچ کے آیا، اودوں تینوں کوئی مسئلہ نہیں بنیا؟ یار، اوہدا دماغی ہور مسئلہ اے۔ ٹھیک اے۔ اوہ دوسرا ہور مسئلہ اے۔ اس توں بعد استاد جی، موسیقی توں مینوں فیر الرجی ہوئی جان ڈئی۔ تے تینوں کون سنا رہیا؟ تینوں کنے سنائی موسیقی؟ رکشیاں والے وی نہ سنان مینوں، کاراں والے وی نہ سنان۔ میں جدوں موٹر سائیکل تے جانا نا۔ توں کیوں جانا موٹر سائیکل تے؟ توں دفتر آؤنا، دفتروں گھر جا کے آرام نال ریسٹ کر۔ نہیں استاد جی، میں گھروں دفتر جدوں آنا، موٹر سائیکل تے ہی آنا۔ ہاں، تے فیر رستے چ تینوں میوزک سناؤندے آ؟ نہیں، آہو، ایہہ ٹیپاں لگیاں ہوندیاں رکشیاں دے وچ، ٹریکٹراں دے وچ، میرے کولوں لنگھدے، استاد جی، مینوں الرجی ہوندی اے۔ اچھا، حالانکہ نصیبو توں کہندا میری پھپھو آ۔ او یار، بس کر دے یار۔ استاد جی، ایہنے مینوں اک واری کہیا، مینوں پارک چ بیٹھے، قسم کھاوے، نہیں کہیا توں مینوں؟ نہیں کہیا۔ توں کہیا نہیں بئی نصیبو میرے، اللہ دی قسم، میں نہیں کہیا۔ توں کہیا ساڈے رشتے داراں چوں ساڈی۔ مغل آ؟ میں قسم کھان نوں تیار ہاں، میں نہیں نصیبو مغل آ؟ ہاں تے ہور استاد جی۔ نہیں، فیر ایہہ مغل نہیں۔ اوہنے بد نصیبو کہیا سی۔ نالے اک ہور گل کرنی سی استاد جی، اوہ جھٹکے کیوں لگ رہے نیں؟ اوہ 17,000 دو جیہڑا دینا۔ جھٹکے لگدے، انج ہو جاندا میں۔ اچھا جی۔ ہاں۔ جھٹکے ایہہ تینوں پہلے وی لگدے سی؟ نہیں، ایہہ ہنے ہی۔ ایہنے نا استاد جی پھٹے تے ڈانس کرنا چھڈیا، جیہدی وجہ توں نا ایہنوں مسئلہ بنن ڈیا۔ دو چار واری پھٹے دا گیڑا لا، جدے تے توں انج والا مارا رے والا ڈانس نہیں سی کردا ہوندا۔ نہیں تے چپ کر کے اوہ ٹیوباں توڑن والا۔ کہندا موسیقی توں الرجی ہو گئی، جے کسے نے رکشے چ گانا لایا وی ہووے نا تے تیز کر لیندا اوہ گانا تیز۔ نہیں، مینوں سچی مچی استاد جی الرجی یار، موسیقی نوں وی تیرے توں بڑی الرجی ہوندی آ۔ یار نہیں، میں محبت کردا، موسیقی روح دی غذا وا۔ لیکن شرٹ کتھوں لئی اے؟ اوہ پئی سی۔ پئی نہیں رہی۔ ذرا کھلی سی، میں ادھروں تھلے لے کے پچھوں گنڈھا بنھیا۔ تیری ہالے کمی سی۔ استاد جی، اوہ سٹور دے وچ تہاڈے اینے کپڑے پئے نیں فالتو۔ آہو یار۔ اوہ کی کرنے تسیں؟ ایہہ وی توں اوتھوں پا کے آیا؟ ایہہ مینوں اج سٹوری سٹوری لگ رہیا۔ توں وی؟ نہیں، نہیں استاد جی، ایہہ تے میری لنڈے دی اپنی۔ ایہہ تے میری لنڈے دی اپنی۔ لو جی، کسوٹی فیصل صاحب، کچھ نہیں۔ استاد جی، ایہہ میرے، اوہدے مسئلے سن لئے، میرے دماغ جیہڑا نا، میری گل سنو، انسان نے اپنے دماغ نوں آپ گھماؤنا۔ دماغ دے اندر اک مادے ہوندے کلوٹوفال اور کلوٹوفال۔ ہاں۔ ایہہ سجی سائیڈ تے کلوٹوفال ہوندا مادہ اک۔ ایہہ کلوٹوفال تے کچہری بازاروں ملدی اے، اوہ۔ نہیں، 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 اوہ نہیں، اوہ نہیں۔ ایہہ کلوٹوفال ایمس ہوندا ایہدا۔ ایمس۔ EMS، ایمس۔ اچھا۔ کلوٹوفال ایمس، ایہہ جدوں گھٹ جاندا، ایہہ ہوندا خوشی والا مادہ۔ ہاں جی۔ کھبی سائیڈ تے ہوندا وا پیناٹومیکل۔ نہ، نہ، پیناٹومیکل تے بیک تے ہوندا نا۔ اچھا، اچھا۔ ایہہ ادھر ہوندا وا ایہدا۔ ڈومل، ڈومل۔ ڈومل نہیں۔ یار، زکنون۔ ہاں، زکنون، ہاں، زکنون۔ ڈیکسوڈومل دا جیہڑا۔ ہاں، زکنون ادھر ہوندا، اوہ ہوندا وا ٹریجڈی والا۔ ہاں۔ ایہہ دوویں مادے بیلنس ہوندے نا تے تہانوں فیل ہوندا وا کہ ایہہ خوشی والی گل آ تے خوشی، ایہہ دکھ والی گل۔ ایہناں چوں ان بیلنس جدوں مادے ہو جاندے نا، جی، جی۔ اودوں دوویں ان بیلنس ہوندے نا تے فیر اوہ خوشی والا چڑھ جاندا تے تہانوں ایویں ہر گل تے ہاسا آئی جاندا، خوشی آئی جاندی۔ تے کدی دکھ والا چڑھ جاندا تے تسیں روئی جاندے بیٹھے، تہانوں افسردہ ہو جاندے۔ ایہہ بیلنس ہونے چاہیدے۔ اور ایہہ شغل توں علاوہ جیہڑی میں ہن گل کرن لگا، ایہہ 100% سچی مچی دی گل آ۔ ڈاکٹرز کہندے نیں، ایہہ جیہڑے دوویں مادے نیں نا، ایہناں نوں اگر میڈیسن توں بغیر تسیں بیلنس رکھنا نا، تے اوہدی سب توں وڈی میڈیسن جیہڑی اے، میڈیسن توں بغیر، ہاں جی، اوہ ہیگی ایکسرسائز۔ چلو چلیے۔ ایکسرسائز نہیں ہوندا، ایکسرسائز ہوندا۔ واہ، کیہڑا؟ ایکسرسائز ہوندا، ایکسرسائز تے استاد جی۔ ایکسرسائز۔ ایکسرسائز یار۔ ایہہ تے کتے ایکسائز والے دفتر وا۔ ہاں، ایکسرسائز۔ اوہ ورزش اے۔ ورزش۔ ورزش جیہڑی اے نا، ڈیلی 1 گھنٹہ واک، لائف ٹائم لئی سر تہاڈا دماغ ہر چیز اوکے رہے گی۔ ایہہ ہن پھردا نہیں۔ 33 توں 34 قدم تردا وا تے آ کے تے مطلب، ہاں، بہت واک کر لئی وی اوتھے۔ 5 منٹ۔ زبان توں تے پھردا نا۔ ہاں۔ میں جی، ہن میری کنڈیشن وی یار، نہیں، اک منٹ، میری کنڈیشن ختم ہو گئی۔ تیری کنڈیشن، میری کنڈیشن ختم ہو گئی۔ یار، اک منٹ ٹھہر جایا کر فیصل۔ آہو، لیٹی دی مالش کر۔ یار۔ نہیں، میری کنڈیشن ختم ہو گئی اے، مینوں دس تے لین دیو۔ بھائی، شو کرنے اسیں۔ تے شو ای کرن ڈئے آں استاد جی۔ کہندا، اوہ جیویں چولاں مارن ڈیا۔ کہندا، ہوٹے ماٹے والی غزل میرے دادے نے لکھی۔ کیہڑی؟ ہوٹے ماٹے۔ اوہ کیہڑی غزل آ؟ ہوٹے۔ اوہ لے، اوہ مرے۔ یار۔ لے غزل۔ ہوٹے۔ یار، نہ یار۔ سوری بھائی۔ نہ کہ میرا دماغ سچی مچی نہیں اج کل کم کرن ڈیا۔ تسیں بیماری دا دس رہے نا، میں کیہا۔ میں تینوں کہن ڈیا نا۔ اوہ جیہدے نال اشتہار نہیں لاندے، اوہ لیٹی، اوہدی مالش کرو بابا جی کر کے نا، پکھے اگے سوں جاؤ، صحیح ہو جاؤ۔ دماغ ٹھنڈا ہو جاؤ۔ نہیں تے چپ کر کے نا عربی دے پتے۔ اچھا، اوہ کلی لیٹی نہیں کہہ رہیا، کہندا جیہدے نال اشتہار نہیں لاندے، اشتہار وچ کیوں پائے؟ میں کہاں۔ اچھا لو جی، کسوٹی شروع کر دے۔ جی، پہلاں میری طبیعت دا پچھ لو۔ بس کر دے یار کسوٹی، ٹھہر جاؤ۔ لو جی، ایرکی میں ایسا بندہ تہانوں لبھاؤنا، تہاڈے دادے پڑدادے نسلاں تک نہیں لبھ سکدی۔ اگے بڑے لبھے پئے اسیں۔ میں کہنا تسیں زندگی چ سوچ نہیں سکدے کہ تہاڈے نال کوئی ایہہ چیلنج مینوں نہیں کرنا ہن کہ دادے پڑدادے، ایہہ صرف میرے تے رکھنا۔ بندہ دسو دنیا جہان دا۔ بندہ میں نہیں دسنا، توں دسنا بندہ۔ بندہ میں ای دساں گا، تسیں صرف مینوں جو سوال نیں، سوال 175 رکھ لو تے میں ویکھیں بندہ لبھدا۔ ہم پاتال سے بھی کھینچ کر لے آئیں گے اس آدمی کو۔ ہاں، خیبر سے لے کے کراچی تک جتھوں تیکر بندہ ہے، کڈھو باہر، اسیں اوہنوں لبھ کے وکھاواں۔ اوہ ہار ہار کے وی ویکھ کنے پوترے۔ ہار ہار۔ 1، 2، 3۔ زندہ؟ ہاں جی۔ فنون لطیفہ نال تعلق؟ ہاں جی۔ اوکے، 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 بس۔ 13 سوال توں پچھ لیا۔ جلدی، جلدی، جلدی یار۔ پاکستانی؟ نہیں۔ مر گیا؟ انڈین؟ نہیں۔ ہالی ووڈ؟ نہیں۔ کامیڈین؟ نہیں۔ سیریس، سیریس ہونا۔ ڈانسر؟ ڈانسر؟ نہیں۔ ایکٹر ہیگا وا؟ ست، ست۔ لطیفہ دی ایہہ شکل۔ سنگر؟ نہیں۔ اٹھ۔ Music director? کوئی سوال نہیں ہے۔ یار، فیر ایہہ کی گل ہوئی؟ اوہ جو پچھی جاندے، توں کہی جانا۔ پہلے کہہ دتا وا بھائی۔ میوزک ڈائریکٹر وا؟ نہیں۔ میں پچھنا نہیں سوال؟ نہیں۔ کیوں نہیں پچھنا؟ فنون لطیفہ والا پچھ نہیں لیا اپنا مشہور سوال۔ او بس کر یار، اوہ اک وا۔ 20 سوال آ، اٹھ ساڈے، 12 تہاڈے۔ ہن اوہدا کانٹیننٹ لبھدے آ نا کتھے۔ Writer type? نہیں۔ نو ہو گئے۔ اٹھواں سی ایہہ۔ نو پوائنٹ۔ مر گیا؟ ایکٹر وا؟ ہاں، 10۔ اداکار ہے۔ 10۔ ٹھیک ہو گیا۔ فلمی اداکار؟ ہاں جی، 11۔ چائنا نال تعلق؟ نہیں، 12۔ مسلمان؟ نہیں، 13۔ پچھیا سی۔ 13۔ عمر 50 سال توں اتے؟ ہاں جی، 14۔ متھے تے پٹی بنھن دا اوہدی سپیشلٹی؟ نہیں، 15۔ یار، ہالی ووڈ پچھ لیا وا، اوہ تے باہر۔ اوہ تے باہر آ۔ 15، 15، 15، 15، 15۔ پنج رہ گئے بھئی، پنج۔ ہالی ووڈ وی نہیں، انڈین وی نہیں۔ انگلش۔ پاکستانی وی نہیں تے چائنیز وی نہیں۔ اوہ کیہڑیاں فلماں بناؤندا سیگا فیر؟ ڈراؤنیاں، ڈراؤنیاں۔ 15۔ انگلش۔ گنجا؟ 16۔ نہیں۔ نہیں، ایہہ جینوئن فرید صاحب شراب دسے گا۔ 16۔ واہ رے واہ۔ 16۔ وین ڈیزل دی گل کردے۔ او نہیں یار، اوہ 16، 16، 16، 16۔ اوہدا ریکارڈ کوئی ہے؟ 16، بڑے ریکارڈ نیں اوہدے۔ 17، اک توں زیادہ ریکارڈ نیں۔ 17۔ کراٹے۔ 17، 17۔ وان ڈیم یا اوہ آرنلڈ۔ ایہہ سارے ہالی ووڈ والے۔ 17۔ اوہ وین ڈیزل وی ہے اک۔ When diesel. ہاں۔ چلو، میں تہانوں اک ہنٹ دے دینا۔ جی۔ ایشیا دا۔ 18۔ تسیں کہیا وی نہیں، ایشیا تسیں پچھیا نہیں۔ ایشیا تاں اسیں پچھیا۔ نہیں پچھیا۔ نہیں پچھیا ایشیا۔ پاکستانی اسیں کہیا، تسیں انڈین پچھیا تسیں۔ اچھا۔ میں کہیا نہیں۔ پاکستانی میں پہلے ہاں، میں کہیا نہیں۔ 18 ہو گئے، لیکن ایشین آ۔ ہالی ووڈ دا ہے۔ 18۔ ایشین، فیر چائنیز چ آ گئے، چائنیز۔ اوہ وی پچھ لیا۔ 18، چائنیز وی نہیں۔ کوریئن وی ایداں دے ہی ہوندے سی۔ 18۔ پولیوگرافر ہے۔ ہیں؟ اچھا، اوہ مارشل آرٹس ٹائپ فلماں نیں اوہدیاں؟ نہیں، مارشل آرٹس ٹائپ مطلب؟ یعنی کہ زیادہ ہر ہیرو دیاں نیں۔ کراٹے والیاں۔ اکشے کمار دیاں وی مارشل آرٹ فلماں نیں۔ موسٹلی اوہدی پہچان۔ نہیں۔ 19۔ بابا جے کوئی، میں تہانوں دسدا جے، بابا جے۔ کبھی خان صاحب۔ آہو۔ 19۔ کسے نوں نہ کہویں ہاں۔ ہاں۔ ایہہ گل کسے نوں نہ کہویں۔ 19۔ پزل ہو گئے اوہ ایہناں نوں۔ میں تہانوں اپ مین دا سوال کردا، 19۔ تسیں اوہدا اپ مین دا پچھنا نا، تے تسیں پچھ لو کہ اوہدا کوئی شاگرد بہت زیادہ فیمس وی ہویا، ایہہ پچھ لو۔ نہیں۔ چلو میں سوال تاں ویسے دس دینا، نہیں۔ چلو۔ 19 تے میں دس دینا نہیں۔ آخرلا میں پچھ لاں۔ اوہدا کوئی استاد بہت زیادہ فیمس وی ہویا؟ نہیں، 20 ہو گئے۔ ہاں جی، دسو پوائنٹ۔ ایہہ تے اوہی پچھ لیا جو بھائی۔ چلو پوائنٹ 20 ہو گئے، چلو۔ آہو، تے تسیں بندے دا ناں لوو۔ پاکستانی وی نہیں، انڈین وی نہیں ہیگا، چائنیز وی نہیں ہیگا۔ باقی ایشیا چ کیہڑا ملک رہ گیا جی جیہڑا؟ باقی وی سعودی عرب وی ایشیا چ آ، مصر وی ایشیا چ آ، عراق، افغانستان، چائنا، جاپان، بھوٹان، نیپال، سری لنکا۔ اوہ اسلم درزی نہ ہووے۔ جاپان۔ جاپان وی کوئی۔ چلو دسو ہن۔ سری لنکا دے وچ، سری لنکن کیہڑے؟ رانا ٹونگا، سری لنکا دا۔ رانا ٹونگا ہی۔ پوائنٹ، چلو جلدی کرو۔ رجنی کانت کتھوں دا؟ اوہ نیپال دا وا۔ اوہ کاہنے والے دا رجنی کانت۔ اک سوال ساڈا رہندا۔ چلو، اک چلو، کر لو، بھاویں میرا کر کے دے دیو، پزل ہوئے آ۔ اک سوال آ میرا کر کے۔ بالی ووڈ کیہڑی ہے؟ انڈین۔ ہاں، اوہ چ کیتا اوہناں نے۔ متھن چکرورتی۔ چکرورتی۔ اوہ چکرورتی نہیں اوئے۔ اوہ متھن تے انڈیا دے نیں۔ نہیں۔ متھن چکرورتی۔ چکرورتی۔ متھن صاحب انڈیا دے نیں۔ بنگلہ دیش نال تعلق آ؟ ایہہ تے اگے وی پچھیا نیں۔ ایہہ مینوں پتا نہیں، میں پتا کردا۔ اوہناں دا تعلق کتھے آ؟ پیڑیاں دی دکان بنا لئی تے اوہدا ناں رکھیا وکیپیڈیا ہاؤس۔ کاہدی، کاہدی، کاہدی دکان؟ پیڑیاں۔ ہاں، جنہاں نوں اوہ کہندے نہیں، پیراں تیریاں نے ماریا۔ فرید صاحب، دسو۔ نانا پاٹیکر کتھوں دے؟ اوہ ساہیوال دے سی، اوہ کتھے؟ ساہیوال دے سی۔ سی نہیں، ہے نیں۔ ہاں جی۔ ساہیوال دے۔ ہاں جی۔ اچھا، ایہہ جینوئن گل کر رہیا وا۔ ایہہ جیہڑے سی نا وڈے آرٹسٹ جنہاں نوں 60-70 سال ہو گئے نیں، ایہہ ایداں دے نیں۔ امیتابھ بچن۔ ہاں جی۔ امیتابھ بچن سوندری دا سیگا۔ ہاں۔ ہاں جی۔ ہاں۔ ہاں جی استاد۔ اوہناں دی والدہ سی۔ آہو۔ فیصل آباد دی۔ سمندری دا، اوہناں دے اک بھائی ہیگے نیں، اوہناں دا نام ہے۔ فیصل آباد دی سی یار۔ یار، آ انیل کپور۔ توں نا پھکی گل ایڈے اچھے کانفیڈنس نال نہ کریا کر۔ فیصل آباد۔ امیتابھ صاحب دے مونہوں میں سنیا فیصل آباد۔ ہاں جی استاد۔ ہاں جی، توں سمندری کاہتوں کہی جانا؟ سمندری فیصل آباد۔ نہیں، سمندری، اوہدا ناں فیصل آباد کیوں نہیں؟ علیحدہ کیوں ناں اوہدا سمندری؟ تحصیل۔ لے تحصیل۔ آہو۔ جدوں اوہناں نے کہیا فیصل آباد تے فیر؟ آہو۔ اوہ ایہناں نے ایہہ کیوں نہیں کہیا کہ میری ماں کا جنم فیصل آباد کے پاس سمندری میں ہوا؟ آہو۔ اوہناں نے فیصل آباد کہیا، جیہدی ماں وا، توں کولوں ہی سمندری پایا وچ۔ مائیکل جیکسن کھچیاں برنالے دا سیگا۔ او بس کر دے۔ ایہہ تیریاں کھچیاں جیہڑیاں نا، اگے کھچیاں گئیاں، میں ہور کھچ دینیاں انگلاں پا کے۔ نہیں۔ او چلو دسو یار۔ امیتابھ دا اک بھرا اے، اوہدا نام اے صبح صادق۔ اوہ صادق آباد اے۔ نہیں یار، اوہ کاہلے دے نیں۔ اچھا، دسو فرید۔ ایہدے اک بھرا دا ناں شام صادق، ہریانی۔ ایہہ تاں فیر اوہی گل ہو گئی کہ ایہدا اک بھرا لنگڑا وا تے اک چونسا وا۔ آہو، اک کنواں ٹٹول آ۔ ہاں، تے فیر اوہی گل ہو گئی نا۔ آہ، اوہی گل ہو گئی۔ تسیں لپیٹے نہ پاؤ، کریکٹر دسو۔ عباس دی اک بانہہ نہیں سی ہے۔ ہیں؟ عباس دی اک بانہہ نہیں سی ہے۔ فیر؟ تے دوجی وی نہیں سی ہے۔ ایہدے کول نواں موبائل۔ آہو۔ تے سڑیا ہالے وی ہے وا، ہالے وی ہے وا۔ اچھا، پوائنٹ دسو نا۔ بندے دا ناں دسو، لوکی ویکھ رہے، انتظار کر رہے نیں۔ استاد جی۔ میڈم مدھو بالا، بالاکوٹ دے سن۔ ایہہ تینوں کوئی عقل نوں بالا کر، عقل۔ تے بھا بالا کتھے دا سی، گٹار والا بھا بالا؟ گٹار والا۔ گٹار والا کہ ڈھولک والا؟ ڈھولک والا بھا بالا کتھے دا سی؟ اوہ سی اوتھے دے۔ اک سوال آ، تہانوں پسند آئے گا اوہ۔ بدولہ پور دے۔ او یار، اوہدا تے جواب دے لو۔ آہو، اوہدا سوال۔ چلو، چلو، چلو۔ تہانوں پسند آئے گا سوال۔ چلو۔ کوئی اوہناں تے رفیع صاحب دا گانا آیا؟ میں نہیں سنیا اج تک۔ نہیں سنیا۔ اج تک جد کیتا ہی نہیں اوہناں نے کم۔ فیر اسیں استاد میں دیکھیا، نہ میں دیکھیا کسے وی اوہناں دے گانے تے رفیع صاحب نوں، نہ میں سنیا اج تک کہ بئی اوہناں دے رفیع صاحب دا کوئی گانا ہووے۔ یار، گل ایہہ وا استاد جی۔ اکشے کمار کمال آباد دا۔ ہاں۔ ہیں؟ اکشے کمار کمال آباد دے نیں۔ اچھا، تے اوہ جیہڑا باہوبلی چ منڈا آیا، ایہنے کہنا چنیوٹ دا۔ ہیلو۔ عباس ٹیم چ ہو گیا تے پہلے میچ چ ہی ایہدے تے تاحیات پابندی لگ گئی۔ اوہ لیگ امپائر نوں کہیے، "او ٹیٹھے، تھلے بہہ جا، پچھے بندیاں نوں نظر نہیں آندے، بہہ جا تھلے۔" یار، بندہ دس۔ ایہہ وی بھائی لیگ امپائر نوں کہی جاوے، اوئے توں وی کوئی آؤٹ دے لیا کر، اگے ودھنا کہ نہیں توں؟ ایویں تینوں کھلا رہیا ہوندا۔ توں ترقی کرنی اے کہ ایویں آؤٹ دے۔ لیگ امپائر نوں کہی جاندے، کہندا، "توں لیگ امپائر آ، اسیں سینا امپائر آں۔" اچھا یار۔ استاد جی، گل ایہہ اے کہ اسیں ست اٹھ ناں دس دینے۔ آہ، کوئی اک تے ہو گئی۔ تسیں وچوں لبھ لؤ۔ اک ہی دسو ست۔ اچھا، ہن ایہہ کیہڑی کسوٹی آ؟ اسیں ست اٹھ ناں دسدے آں۔ تے اسیں کیہڑے اینا پڑھے؟ چلو بھائی نا، اک نام جلدی دسو۔ اک دسو۔ میں تہانوں فیر بعد چ ہو سکدا ہنٹ دے دیواں۔ چلو، ہنٹ دے دیو فیر۔ پہلے تسیں فائنل کرو۔ اک ہنٹ دیو نا۔ ہنٹ دے داں؟ آہو۔ ہنٹ اک لگنا وا۔ بندہ وا اوہ۔ ٹھہر جاؤ۔ ایہہ ہنٹ اوہدا ایہہ ہے کہ ہنٹ کی ہوندا؟ طریقہ۔ ایداں کردا، اوہ لگ گئی سمجھ عمران ہاشمی۔ او یار، تے میں سوچ رہیا۔ ایہہ تے میں سوچ رہیا۔ ٹھہر جا، عمران ہاشمی۔ فرید، کیا آبزرویشن ہے۔ فرید نوں صحیح دوائی رات آئی۔ ٹھہر جا۔ اوئے اوہ ہنٹ اوہدا پوائنٹ ہیگا جے۔ ہنٹ کوئی نہیں ہے یار۔ اینڈ والا چلو دس دو۔ Hint cancel. And والا چلو دس دو۔ چلو میں دس دینا تہانوں۔ نان ٹکی کھواؤ۔ دو نام آ، یعنی نام چ دو نام نیں۔ ٹھیک ہے۔ نام۔ جداں لائک، اکشے کھنہ۔ ہاں، ایس طرح دو نام نیں۔ اکشے۔ ایہہ کی ہنٹ؟ ہاں، ایہہ ہنٹ آ۔ دو نام نیں۔ ایہہ تے فیر سنجے دت وی دو نام اے، شاہ رخ خان وی دو۔ شاہ رخ خان تن نام نیں۔ نہیں، دو نیں، شاہ رخ تے دو نام۔ شاہ رخ تے خان۔ عامر خان وی دو نام نیں۔ او خدا دا ناں، کوئی ہنٹ۔ وین ڈیزل، اوہدے وین ڈیزل نہیں۔ ہور ہنٹ دواں تہانوں؟ دھنولے دا سیگا۔ ہور ہنٹ۔ جوگر پاؤندا نا۔ اوہدے سپیلنگ دی تعداد کنی اے، اینی دس دیو۔ لے۔ ایداں نہیں لبھدا یار۔ ایتھے رات پے جانی اے، تسیں انگلیاں تے گنن لگ پینا۔ پہلے تاں یار، ایڈا کیہڑا تہاڈیاں جائیداداں لگیاں داء تے؟ ناں دسو، ہار ہی جاؤ گے، کی موت پے جاؤ گی؟ تسیں دس دیو ہنٹ، تہاڈی جائیداد۔ ہنٹ۔ اگے کسوٹیاں ہار ہار اوہدے تے لعنت پائی آ اسیں تہاڈی۔ لو جی، ہنٹ دانش آ۔ اوہ یعنی کہ سانولا وا، سوہنا، پرکشش۔ ایتھے لبھا۔ ہیں؟ میرا ہنٹ واپس۔ میں لعنت بھیجدا ایہو جیہے ہنٹ تے، جیہدا ایڈا غلط مطلب لیا جائے۔ یار، اوہ بھائی، میں اگے وی دسیا وا، متھن آ۔ میرے ولوں متھن صاحب۔ رجنی کانت۔ ہاں۔ فائنل دسو نا۔ فائنل ہی اے بھائی۔ ہار برداشت نہیں نا، حساب لا لے۔ فائنل کی اے؟ متھن صاحب ہی اے۔ اوکے جی۔ متھن چکربرتی۔ اوکے۔ فائنل صلاح کر لو۔ ایہہ ہی آ بھائی۔ یار، اک منٹ۔ صلاح کر لو، صلاح دے مطلب آ بئی نہیں۔ صلاح کر لو چنگی طرح۔ ہاں، متھن نہ کہیں۔ متھن صاحب تے میں وی کوئی نہیں، رفیع صاحب دا گانا۔ پہلے غرور کردے۔ متھن صاحب تے ہے نیں رفیع صاحب دے گانے۔ اچھا۔ رجنی کانت۔ گوندا صاحب تے وی ہے نیں۔ رجنی کانت صاحب آ یا اوم پرکاش شرما؟ ہیں؟ میں تیری دھون پرکاش شرما تے چھڈنی اک۔ سنجے لیلا بنسالی۔ اوئے۔ اوہ وی اک ہے۔ نہیں بھائی، میں تے ہار گئے یار۔ نانا پاٹیکر۔ اوہ اک یار، اک گل فائنل کرو، فائنل۔ کرو یار فرید بھائی، ہن تسیں سیانے بندے او، تسیں فائنل کرو۔ نانا پاٹیکر۔ اوہ نہیں، مینوں اوہ لگدا کریکٹر، اوہ جیہڑا ایداں دو اکھاں نہیں۔ اوہناں دا نام ہیگا نانا پاٹیکر، نانا پاٹیکر، نانا پاٹیکر۔ آہو، اوہ فائنل کر دے۔ استاد جی، مینوں تسیں نیپال دے نیں۔ پنج ناں چلو لے لین۔ یار، کیہڑی کسوٹی یار توں؟ پنج ناں۔ ہاں، پنج ٹھیک اے، طاق ہوندے۔ او نہیں اوئے، جا کم کر، میں ہنٹ وی دے دتا تہانوں۔ یار، ایہہ بندیا نیانے دا نام رکھنا، پنج نام۔ او یار، مکاؤ یار کم نوں یار۔ ہیلو۔ استاد، پنج وی کہہ دین، فیر وی نہیں اینا کو ہونا۔ نہیں لبھنا، بوندلے آ ہن۔ کوئی گراؤنڈ ای نہیں بنی۔ بھائی، تسیں وی مکا۔ امریش پوری صاحب مر گئے۔ ساڈے ولوں توں وی مر گیا ایں۔ یار، ہن تسیں دسنا وا کہ میں ختم کراں کسوٹی؟ کوئی نام لے لو فرید بھائی۔ اچھا جی، اوہ سنیل شیٹی۔ ہیلو۔ چلو جی، فائنل ہو گیا۔ ہاں جی۔ نہیں پائے، ہار گئے تسیں۔ کون؟ نہیں، ایہہ تاں سانوں پتا وا۔ ہاں۔ ایہہ تاں سانوں بڑی دیر دا پتا۔ دس یار شراز۔ تسیں کوئی نویں گل کرو۔ نام پچھ۔ کوئی اچھی گل کرو، ہار گئے تے۔ ادھر سن لا پہلے، پاؤز تے دے لا کتے۔ اچھا۔ نام تے۔ ہاں جی۔ ہیں؟ رجنی کانت۔ لو جی۔ تیرے اک رجنی کانت تے دتی ہووے نا تہاڈے۔ تیرے ادھروں اک وجنی کانت۔ ایہہ لکھ کے میں دے دینا، پہلوں متھن سی، فیر بھائی نے رجنی کانت کرتا۔ بس، تیرے وی نا کوئی ہتھ نہیں۔ اکو ای اوہنوں میں میسج کیتا جناب، اکو ای میسج کیتا۔ زندگی آہ جیہڑا اتلا ڈیلیٹ۔ اوہ پہلا وا، اس توں بعد آ۔ نہ کوئی ایہناں دا، نہ کوئی منہ نہ متھن۔ دس میسج۔ کہندا نہ ایہناں دا نہ منہ نہ متھن۔ جاؤ لے آؤ اپنا متھن۔ جن پاڑو متھن۔ چلو جانور لبھا لو۔ فارغ ہو گیا، فارغ ہو گیا۔ نہیں، تسیں یار رجنی کانت سانوں دسو کہ ایہہ انڈین نہیں ہیگے؟ نہیں۔ کتھوں دے نیں؟ ایہہ ہیگے نیں بنگلور دے۔ بنگلور کتھے؟ کتھے؟ توں تاں اک تے۔ استاد جی، میں اک منٹ، میری گل سن لو۔ جی، میں تہانوں دسدا، توں اچھا، میری گل سن۔ ساڈے نال ڈرامہ کیتا۔ بنگال دے، بنگال دے۔ یار، رجنی کانت صاحب نہیں ہیگے یار انڈیا دے۔ نہیں۔ رجنی کانت صاحب انڈیا دے نہیں ہیگے، ادت نارائن صاحب وی نہیں ہیگے۔ کنے ای لوک، اچھا، جیہڑا ساؤتھ انڈین آ جاندا نا، اوہ انڈین نہیں کہہ سکدے تسیں۔ جداں سمندری آ، اوہدا ناں ساؤتھ انڈین کیوں آ؟ اوہ انڈین تے ہے۔ اوہ نہیں، ساؤتھ کیوں آ؟ آہو۔ جیویں آہ ساؤتھ پاکستان وا۔ ساؤتھ غلام آباد آ۔ لے، ساؤتھ غلام آباد۔ اچھا، اک سوال، جے تسیں 26 غلط دسے، میں اک وی کرتا وچ غلط تے کی مر گئے؟ واہ رے واہ۔ ماما، تسیں 20 غلط دسے۔ چلو ٹھیک اے۔ اک میں غلط کہہ تا تے کی ہویا؟ استاد جی، اسیں ساؤتھ نوں وی انڈین ای کہواں گے۔ اچھا یار، انڈین ای آ، فیر کی کر لیا تسیں؟ ہاں جی، ایہہ نہیں گل۔ ایہہ بھا جی، تسیں ایہہ کسوٹی ویکھن ڈئے، تسیں یقین کرو، اسیں جتے کھڑے۔ اسیں مڑ جتے کھڑے، اینا ساڈے نال دروہ کیتا چا۔ مڑ آہ ویکھو، ساڈے سر چ بہہ بہہ لتر پئے مریندے آ۔ تے اسیں ہن کتھے جائیے؟ ہاں، کسوٹیاں اسیں جتے کھڑے آں۔ او جیو ڈاکٹر نصراللہ، جیو۔ یار، ایدھر علی شیر چیک کر۔ بچہ کی ایکٹو ہویا۔ ہاں بھائی، اسیں کوئی نہیں کسوٹی۔ لو جی بھائی۔ جانوراں دی واری۔ ایہناں دوواں نال کسوٹی کھیلنی اے۔ جانوراں نال۔ جانوراں دی۔ 1.5 لکھ سوال۔ جانوراں دی۔ سوال تہاڈی مرضی دے، کنے ہون۔ کنے ہون؟ توں اپنے کنے لینے، ہور مینوں دس، فیر میں اوس حساب نال گل۔ 50 تیرے۔ ڈھیری لا لو وچوں اپنے۔ 50 اے۔ 50 تیرے کلے دے؟ او پاگلا، 60 کر لو، 10 میرے، 50 اینے نہیں لئیدے۔ 50 دے دو بھائی نے، 45 واری دینے۔ اچھا، اوہنے کہنا فنون لطیفہ، میں کہنا نہیں، لطیفہ فنون نہیں۔ میں کہنا نہیں۔ بھائی، جے تے میرے نال توں چلنا وا، فیر 10-10 کر لینا۔ نہیں، میری گل سنو، 50 سوال، اک توں کرنا، اک توں کرنا۔ 25-25 آ۔ یعنی ایہہ اک توں کرنا، اک توں کرنا، اک توں کرنا، اک توں کرنا۔ اوکے۔ لو جی، 50 سوال، لیکن اگر 50 سوال لینے نیں، ہاں جی، تے جانوراں دے نال مینوں تسیں پرندے وی دیو۔ پرندے وی؟ توں پرندے لے لا، ہیں؟ جے توں اج جانور لے لا۔ نہیں، ایہہ تے پرندہ تے اکو سوال چ کلیئر ہو جانا کہ اڈدا وا۔ میں کہنا ہاں۔ نہیں، نہیں، توں لے لا، پچھ نا اپنے۔ نہیں بھائی، جانور۔ جانور۔ کنے؟ 50 سوال۔ 50۔ اک توں کرنا، اک توں کرنا، اک توں کرنا، اک توں کرنا۔ 25-25۔ ہاں، ٹھیک اے جی۔ اوکے۔ چھیتی چھیتی کریو، لبھنا تے ہے نہیں۔ چلو جی۔ اوکے جی۔ لو جی، 1، 2، 3، جانور میں سوچ لیا، 50واں سوال اے، جانور لبھو، 1، 2، 3، چلو جی۔ جانور اے۔ ہاں جی۔ دسیے جی نام؟ ہاں جی، دو ہو گئے۔ میں کہیا جانور دا نام دسیے۔ تن ہو گئے۔ فنون لطیفہ نال تعلق۔ چار ہو گئے۔ ہیلو۔ چار لتاں والا جی۔ پنج ہو گئے۔ حلال ہونا کہ حلال اے۔ چھ ہو گئے۔ ہاں، ہلا لا، ہلا۔ اچھا، ہلا لا۔ وزن؟ تے وزن اوہدا جی 10 کلو توں اتے۔ 7 ہو گئے۔ 7 کلو توں اتے۔ ایشیائی۔ 8 ہو گئے۔ ایشیائی۔ ایشیائی، ایشیائی۔ کچھو کما۔ 9 ہو گئے۔ نہیں۔ افریقہ دے جنگل۔ 10 ہو گئے۔ وجہ شہرت پتہ نہیں۔ 11 ہو گئے۔ اوئے ہوئے۔ بلب بنایا۔ پتہ نہیں ہن اگوں اوہدے کراچی چ وی ہوندا۔ 12 ہو گئے۔ اگوں اوہدی نسل چوں پتہ نہیں ہور کوئی ہے یا 13 ہو گئے۔ اج گراؤنڈ نہیں بن رہیا۔ 25 13 نے نال مینوں لے کے بہہ گئے۔ ہاں۔ 13 ہو گئے، چلو جلدی۔ 13 ہو گئے۔ اے لے۔ اج ایہہ زیادتی نہیں کرن ڈئے تسیں؟ اوکے۔ ایہہ کیہڑی گل؟ 50 سوال، بڑی زیادتی کرن۔ 50 سوال تسیں۔ گراؤنڈ بنا۔ اوہناں نوں دسو سہی بئی ہے یا نہیں ہے، اوہناں دے سوال گنی جان ڈئے، اوہ وی بے وقوف۔ زندہ۔ میں کہیا نا توں۔ ٹھہر جا اک منٹ یار، 13 ہو گئے۔ ہاں جی۔ زندہ ہے جی؟ 14 ہو گئے۔ 14، زندہ وا۔ اوئے، اوہناں نوں دسو تے سہی، اوہ جیوندا کہ مر گیا؟ اوہ ڈھڈ ماردا کہ ڈنگ ماردا؟ ڈھڈ مار۔ اک چیز پچھ۔ چولاں ماردا۔ اک چیز پچھ۔ ڈھڈ ماردا۔ ڈھڈاں ماردا۔ ڈھڈ کی ہوندا اے؟ مطلب ڈھڈ۔ ہاں جی، ڈھڈ۔ نہیں، 15 ہو گئے۔ چلو ہن میں دس دینا تہانوں۔ لے تے دس کے وی دیکھ لئیں کی بندا۔ سنگ، سنگ ہیگے؟ نہیں، 16 ہو گئے۔ 16۔ ہینڈل لگا، ہینڈل۔ سنگ ہیگے؟ ہینڈل لگا۔ پوچھل ہیگی؟ ہاں جی، 17 ہو گئے۔ پوچھل، مجھ۔ 18 ہو گئے، نہیں۔ نہیں، ہو گئی۔ جانور نہ دس، پہلوں لبھ، فیر فائنل۔ لبھ فیر اوہ جیہڑے میں کہیا پوچھل والے اوکے کر لئیے نا پہلے۔ ہاں۔ بعد چوں فیر باقی۔ پوچھل والے اوکے کر لئیے پہلے۔ 99 جانور۔ یار سوچ نا۔ اوہدے پیر سدھے ہوندے کہ وچ چیرا ہوندا؟ چیرا ہوندا، ٹیکنیکل سوال۔ ہاں، نہیں، نہیں، صحیح اے، سوال صحیح اے۔ سوال۔ اک پچھ۔ اوہدے پیر سدھے ہوندے؟ سدھے توں مراد کہ انج گول ہوندے نیں کہ وچ چیرا ہوندا اے؟ نہیں، چیرا ہوندا اے۔ چلو۔ چیرا ہوندا، بھرپور۔ 19 ہو گئے۔ چیرا۔ حلال اے؟ نہیں، 20 ہو گئے۔ حرام۔ حلال نہیں ہیگا؟ نہیں۔ حرام۔ ہاں، 21 ہو گئے۔ حرام۔ خون خوار، خون خوار اے؟ نہیں، 22 ہو گئے۔ خون خوار۔ قاتلانہ وی حملہ کردا کوئی؟ اوہ سارے جانور کردے۔ جداں شیر آ، سپ آ، اوہ نیولا وا، ایہہ جیہڑے۔ کردے۔ کردا وا؟ ہاں جی، کردے جنگل دے بندے۔ ہاں، چلو کردا جی، 23 ہو گئے۔ قاتلانہ حملہ کردا۔ قاتلانہ۔ میلہ پہنچ گئی وی۔ شہزادہ۔ 23 ہو گئے۔ کتا وی آؤندا ای۔ نہیں، کتا کدوں قاتلانہ حملہ کردا؟ بندہ جدوں جاندا ہوندا، نہ نظر آوے، اوہدی لت توں لنگھے، فیر پیندا نہیں؟ اوہ صرف زخمی کردا وا۔ اتے فیر قاتلانہ حملہ جے نہ ٹیکے لواؤ تے فیر گیا بندہ۔ تے قاتلانہ۔ نیڑے ہو کے گل نہ کرو اک دوجے توں۔ کنے ہو گئے جی؟ آ دوویں جنے اک دن بور ہو کے اوئے، اوہ وی پے گئے۔ تے تھکاں سٹن چل گئے۔ قاتلانہ وی پے یار، چپ کر جی یار۔ اک منٹ۔ یار، تسیں اینی دیر سوال ای نہیں پچھدے۔ جانور 1000 کلو توں اتے دا؟ سوال آ میرا۔ دسو جی۔ نہیں۔ نہیں بھائی۔ 800 کلو۔ اچھا، 31 ہو گئے۔ 800 کلو۔ نہیں۔ جانور منڈی دا وا، مطلب کی اے جانور؟ 500 کلو۔ 37 ہو گئے۔ اوہ 300 کلو۔ سوال وی ہو گئے۔ آہ، تاں پچھن سپیڈ تے وی۔ بھائی، ہن پتہ نہیں اپنے کول اوہدا برابر ہونا۔ یار، اک منٹ، ٹھہر جا، ٹھہر جا، ٹھہر جا۔ اوہ گھراں چ وی پالیا جاندا؟ نہیں۔ بلی وی نہیں اوہ، بلی وی نہیں اوہ، کتا وی۔ پالی جاندی آ۔ نہیں۔ بلی پالی جاندی آ۔ اوہ کہندے نہیں پالی جاندی تے ایہناں نوں۔ اوہ کہندے پالی جاندی آ۔ اوہ جانور جیہڑا میں کہیا نا، اوہ نہیں پالیا جاندا۔ اوہ نہیں پالیا جاندا۔ 42 ہو گئے، چلو 42۔ فنون لطیفہ والا پچھ لیا۔ اوہ پچھ لیا، فنون فنون لطیفہ نال۔ 43 ہو گئے، نہیں۔ اوہ پہلے لطیفہ فنون دے اوہ پچھیا ای نہیں۔ اوکے۔ 43 ہو گئے۔ ایہہ نہیں، ایہہ گننا۔ چلو کوئی گل نہیں۔ گننا۔ ست رہ گئے۔ ست، 43 ہو گئے۔ وجہ شہرت اوہدی۔ وجہ شہرت۔ جنگل دے وچ ہوندا؟ ہاں جی، 45 ہو گئے۔ رڈ چ رہندا کہ پانی چ رہندا کہ باہر رہندا؟ تن سوال آ، چھ، 47۔ 47، 48۔ رڈ چ نہیں رہندا، پانی چ وی نہیں رہندا۔ تے 47 تے 2، 49 ہو گئے۔ خشکی چ رہندا؟ اک رہ گیا۔ ہاں جی۔ خشکی تے رہندا؟ ہاں جی، 50 ہو گئے۔ چلو، چلو یار، جواب دیو جلدی۔ نہیں، نہیں، اوہ وی نہیں آ، لگڑ بگا وی نہیں آ، اوہ وی نہیں آ۔ استری۔ اوہ جانور کدوں آ؟ اوہ نہیں، اوہ کسے ٹائم ہلدی ہوندی۔ اوہ کدوں ہلدی ہوندی؟ ہلدی ہوندی۔ اوئے۔ یار، فیر جدوں اوئے یار۔ استری جانور۔ اوئے ہوئے ہوئے۔ کی پہنچیا یار؟ او یار، لکڑ بکا۔ او نہیں، لکڑ بکا، بکڑ بکا، توں لے لے یار۔ لکڑ بکا۔ او اوہی یار۔ میں تے لکڑ بکا رہ گیا تیری گل توں۔ بکڑ لگا۔ بکڑ، لکڑ، لکڑ۔ ہاں جی، او وے۔ لکڑ منڈا۔ نہیں، چلو، چلو، پچھی جاؤ۔ لکڑ بکڑا نہیں۔ نہیں، لکڑ بکڑا نہیں۔ لکڑ بکڑا، بکڑا، لکڑا۔ اوکے۔ اوہ بندہ وی کھا لیندا۔ اوہدی کھل تے وال آ کہ نہیں؟ نہیں۔ پلین۔ سوال تے 50 ہو گئے آ۔ پلین۔ چل یار، کوئی نہیں۔ بندہ کھا لیندا۔ نہیں۔ یار، توں وزن پہلے اوہدا اوکے کر۔ بندہ نہیں کھاندا۔ بندہ نہیں کھاندا۔ بندے حملہ کردا۔ نہیں۔ چین روپی۔ کہندا استری۔ بھائی فیصل، فنون لطیفہ والا پچھ لو۔ فنون لطیفہ۔ او پچھ تے لیا یار۔ او میں پچھیا وا یار، میں پچھیا وا۔ نہیں پچھیا، اوہنوں بھل جاندا۔ اوئے، اوہدی وجہ توں ادھر ادھر ہونے، توں ہن اوہ جنگل چ آ۔ جنگل چ آ توں۔ سب توں پہلے چڑیا گھر دا پچھ۔ فلماں چ وی آندا۔ فلماں چ۔ کئیاں فلماں چ آیا۔ کئیاں فلماں چ آیا۔ ہاں، انیل کپور دا منڈا وا۔ وزن اوکے کر اوہدا۔ وزن اوکے کر نا۔ توں ہی کر لے کوئی، توں ہی کر لے۔ اوہدا وزن 500 کلو توں تھلے دا۔ ہاں جی۔ ساری ذمہ داری میرے تے آ۔ 400 کلو۔ ہاں جی۔ 400 کلو توں وی تھلے دا۔ 300 کلو۔ ہاں جی۔ 300 کلو توں وی تھلے دا۔ 100 کلو توں اتے دا۔ نہیں۔ 100 کلو۔ 100 کلو توں وی تھلے آ۔ تھلے فیر 1000 آپاں کدوں 50 کلو، 50 کلو دا ہوندا۔ نہیں۔ 50 کلو۔ 50 کلو توں وی نہیں۔ نہیں۔ 50 کلو توں تھلے۔ ہاں۔ 50 کلو توں وی تھلے۔ ہن پہنچے ای۔ 1000 کلو توں شروع ہوئے۔ وزن دا میں تینوں کہنا سی، ہر معاملے چ وزن برابر کرو گے۔ ہن کیہڑی ہو سکدی اے؟ اوہدی تھیلی وی ہوندی۔ نہیں۔ نہیں، اوہ کیلے کھاندا جانور؟ نہیں، ہاں، کیلے کھا لیندا، کیلے۔ کھا لیندا۔ کیلے کھا لیندا۔ باندر؟ نہیں۔ باندر نہیں ہیگا۔ اولا ریکارڈ۔ باندر وی بھائی فیصل، فنون لطیفہ والا پچھ لو۔ اوئے میں تیرے ادھروں گھسونے لطیفہ مارنا ای۔ استاد جی، کی اوہنوں یاد کراؤن ڈیا وا؟ صحیح اے، توں نہیں، نہیں، استاد جی، ایہہ چلو یار، چلو۔ تسیں نا فنون لطیفہ نال تھلے کر دو۔ او یار، مزہ آیا۔ اس سوال دے نال کوئی تعلق ہے، مینوں توں دس۔ تہانوں 50 سوالاں نال کی فرق پیندا؟ دے دیو۔ اوہ تے 70-80 ہو گئے ہن۔ چلو۔ نہیں، نہیں، استاد جی، تسیں وچ نہ بولو۔ بس، توں اج اپنا سوال نہیں پچھیا، برِ ایشیا۔ میں، آہو اوئے۔ اوہ برِ ایشیا چ پایا گیا ہے؟ نہیں، نہیں۔ نہیں، نہیں۔ اوہ برِ ایشیا چ وی پایا جاندا، اوہ جھولے چ وی پایا جاندا۔ جھولے چ وی پایا جاندا۔ جھولے چ کیہڑی کیہڑی آئٹم؟ سپ، سپ۔ نیولا۔ نیولا۔ نیولا، اور توں بعد خرگوش۔ خرگوش وی۔ خرگوش وی۔ آ گئی بئی، لاگے لاگے پہنچ گئی۔ کبوتر وی۔ لاگے لاگے۔ کبوتر پرندہ ہوندا اوئے۔ چلو، اوہ تاں جھولے چ تے پیندا نا۔ جھولے چ تے اسیں جھولے والے ہلے جھولے چ تے پاتھیاں وی پیندیاں۔ حلال اے، حلال۔ او یار، حلال حرام توں کھانا اس تے؟ توں لبھنا وا اس ٹائم۔ توں لبھنا وا اس ٹائم آپاں، اوہ گیرا وا۔ ایہہ کدوں دسیا تسیں؟ دسیا وا۔ دسیا۔ تسیں کہیا نہیں کھائی۔ اچھا، حرام آ یار، چلو۔ حرام۔ اچھا، فیصل بھائی، فنون لطیفہ والا۔ ہاں۔ اوہناں دی وجہ توں اوہناں دا بندہ نہ لبھیا تے نہ اپنا جانور لبھیا۔ یار، میں پچھ نہیں لیا؟ کدوں؟ نہیں پچھیا۔ نہیں پچھیا، تہاڈی دوائی لیا دے، باہر مکی۔ جانور 50 کلو توں تھلے دا۔ تسیں کہیا اے کہ اوہدے پیراں دے وچ چیرا ہوندا اے۔ جی، جی۔ ہاں جی۔ لیکن جیہدے پیر دے وچ چیرا ہوندا اے نا، اوہ حلال جانور ہوندا اے۔ نہیں بھائی، اوہ حلال نہیں آ۔ میرے نال شرط لا لو، فیر اوہدے چیرا نہیں، فیر اوہدے ایہہ گول آ، گھوڑا۔ گول ہیگا سی، اوہ گھوڑا ٹائپ۔ اوتھے۔ گھوڑا ٹائپ۔ حلال ہے؟ حلال نہیں ہیگا۔ حلال نہیں۔ یار، میرا دماغ خراب ہو گیا، خدا۔ تینوں ایہہ نہیں پتا چلدا اوہناں نے جواب کی دتے تے میں سوال کی کیتے۔ مینوں جیہڑے میں کیتے، مینوں پتا کیہڑے۔ ہاں، ہن دسو جی دوبارہ۔ اچھا، توں اوہنوں پچھ رہیا وا، اوہنوں دس رہیا وا کہ بئی ایہہ جانور آ، فنون لطیفہ نال اوہدا کی تعلق آ، ہاں جی۔ توں پاگل آ، توں ایہہ سارا کجھ اوہنوں دس رہیا۔ ہاں جی۔ تے استری کیہڑا جانور سی؟ ایہنے مینوں کہیا، اوہ ایہنے ایداں دا میں کدوں کہیا؟ توں استری مینوں کہیا۔ اچھا، اوہدیاں او یار، میں اوہدا مت کریئیٹر آں، میں بنایا اوہنوں۔ آنڈے دیندا کہ بچے؟ ہائے، ہائے، ہائے۔ کی دیندا اوہ؟ گالاں دیندا۔ نہیں، نہیں، اوہ کی دیندا؟ بچے دیندا وا۔ بچے؟ ہاں، کنفرم؟ ہاں جی۔ بچے دے، بچے۔ بچے، اوہ جیہڑا اتا ہوندا۔ ڈائناسور۔ اوہ 2000 کلو توں وی اتے دا ہوندا۔ ہاں۔ یار، جلدی کرو یار، دو سوال آ۔ چلو جی، اوہ دو سوال آ۔ اک توں پچھنا تے اک میں پچھنا۔ چلو جی، اوکے۔ ہاں، پچھ۔ اوہ کلو دے وچ کنے کو چڑھ جاندے آ اوہ؟ آہو، مطلب کنے کو جانور آ جاندے کنے؟ فیصل بھائی، تہاڈا اک سوال رہ گیا۔ ہاں، پچھ لے۔ یار۔ دس، نام ہی دس دے یار، ایویں اوہدا ایہہ سمجھدے نہیں پتا، نام ہی دس۔ خیر دے یار۔ مار۔ کلو چ نا، میں تینوں دسدا۔ ہاں جی۔ کلو چ دو کو پیس چڑھ جاندے آ۔ دو کو پیس چڑھ جاندے آ۔ دو پیس چڑھدے۔ میں کول کول ہاں۔ یعنی کہ اوہدیاں دو لتاں چ کلو، ادھا ادھا کلو دی لت۔ فنون لطیفہ نال تعلق ہے۔ میں فیصل تیرے مار کے نا تیرے۔ یار۔ میرا دماغ نہ خراب کریں ہن، میرا سچی مچی میٹر آؤٹ ہون لگ گیا۔ بس کر دے۔ اوہنے ساری کسوٹی دی۔ بس کر، توں اکو ہی جواب دئی جاواں میں۔ اکو جواب دے، اک واری پچھیا اے، ہور کنی واری پچھیا؟ ماما، 50 سوال سی، 36 توں فنون لطیفہ پچھ لئے۔ بئی توں جانور دا ڈومیسائل بناؤنا وا، فنون لطیفہ ہوندا اے۔ بس، اوہ وی اج پچھیا۔ بس کر دے، تہاڈا بندہ نہیں۔ چڑھن والا۔ آہ ویسے گل ایہناں دی صحیح اے، درخت تے چڑھن والا۔ پچھیا ہی نہیں۔ اوہ باندر۔ اوہ سوال کوئی نہیں رہ گیا، اک سوال رہ گیا تہاڈے کول۔ ککڑی کہہ دے، اوہ پتا نہیں جانوراں چ کہ نہیں بدھیا۔ آہ، حلال۔ اوہ کہندے کھا نہیں سکدے۔ اوہ یار، اتے نہ تکبیر پڑھو تے حرام ہو جاؤ گی۔ واہ، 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 واہ۔ لاجیکل سی۔ آہو۔ کیسی لاجیکل؟ آہو۔ یعنی سانوں حلال حرام کر لو۔ ہاں۔ اوہ نہیں یار، اوہ حلال ہوندی اے۔ اوہ وچ جتھوں نیلی ہوئی ہوندی اے، اوہ حرام وی ہوندی وچ۔ نہیں یار۔ اوہ یار، اوہ جتھوں نیلی ہوئی ہوندی، اوہ کہندے اوئے، میرے کول تسیں چھتر کھانے آ۔ سوال دا جواب میں تہانوں دسدا۔ حرام آ۔ حرام ہیگی؟ ہاں، حرام ہیگی۔ حرام اے؟ ہاں، کچھو کما۔ جیز رات نوں جیز دی سم لے کے دتی ہوندی اوہ جواب دے۔ کچھو کما۔ اوہدی پونچھ اپر نوں کھڑی ہوندی اے کہ تھلے نوں؟ ہاں۔ اک چیز پچھ۔ اپر ہوندی اے ایہدی پونچھ؟ نہیں جی۔ تھلے ہوندی اے۔ تھلے ہوندی۔ تھلے ہوندی؟ تھلے۔ ہاں جی، چلو دسو ہن جواب۔ گلہری۔ اوہ کیہڑی گلہری دی پوچھل آ گئی، مینوں توں دس۔ اللہ دے بندیا، 300 کلو دی کیہڑی گلہری ہوندی، مینوں توں دس۔ ہاں۔ سوچ کے جواب دینا وا فائنل۔ گلہری۔ یار، جا، جا، جا۔ اوکے۔ ایہہ کیہڑی گلہری پچھ لئی توں مینوں؟ یا گلہری تے یا نیولا ہی۔ نیولا تاں مینوں شک پیندی، 50 کلو توں تھلے دا ایڈا نیولا میں ویکھیا نہیں۔ 50 کلو دا ہوندا ہی نہیں، اوہناں نے کہیا 50 کلو توں وی تھلے دا وا۔ کلو تے دو چڑھ گئے آ۔ کلو چ دو چڑھ گئے؟ سوال۔ کلو چ چار وی چڑھ جاندے۔ اوہ وی ہن اوہناں دی گل نہ من، توں اودھر دیکھ۔ ایتھے میرے ہتھوں خون لطیفہ ہو جانا۔ توں ویکھ ادھروں کندھ ہوئی، توں جانور، آخرلا پچھ لا۔ بھائی جان، میں 10 گنے، تسیں فائنل جواب دینا۔ سوال کنے رہ گئے؟ لے، ہالے وی سوال رہ گئے۔ سوال تے مکے۔ اک۔ گلہری۔ میں ہار گیا بھراوا، توں۔ گلہری اے۔ میں گلہری۔ تن۔ گلہری۔ ہاں جی۔ چار۔ گلہری اکھیاں والی، واہ واہ۔ پنج۔ ہاں۔ آ گیا جواب؟ گلہری اکھ۔ آہو، چھ۔ گلہری اے۔ آپس چ بھائی مشورہ کرو۔ نیولا وی ہو سکدا جی۔ اٹھ۔ یا ڈائناسور وی ہو سکدا جی۔ ڈائناسور، ڈیتھ سول، ڈائناسور نہیں ہو سکدا۔ میں توں جواب دے یار، بس۔ آہو۔ 10۔ چلو بھائی۔ 10۔ گلہری۔ ہاں جی۔ گلہری۔ لاک کر لئی۔ گلہری۔ ہار گئے میں، ایہدی وجہ توں ہاریا۔ توں 30 نہیں، توں اک اپنا نام دس دے نا، توں اک دس دے۔ میرا فیر کچھو کما میرے ذہن چ آن ڈیا۔ اوکے۔ ہار گئے۔ میرا گلہری، میرا کچھو کما۔ ہاں جی۔ نہیں، اک میں ایداں وی کراں میں۔ گلہری کچھو کما۔ اوہ یار۔ گلہری۔ گلہری کما۔ گلہری کما کر لو۔ گلہری کما۔ نہ تیری گلہری، نہ اوہدا کچھو کما۔ گلہری کما۔ کما۔ او میرے مولا، گلہری کما۔ گلہری کما توں مجھ کو ادھار۔ گلہری۔ او یار، فائنل دس، فائنل۔ کما یار، گلہری نہیں۔ او چل پچھ لا، گلہری آ میں۔ گلہری۔ گلہری، اوکے، فائنل؟ اوکے، ہاں۔ لاک کر دئیے؟ لاک کر دئیے، لاک۔ کمپیوٹر جی۔ دسیں کی اے؟ دسو کی آ؟ ویکھ لئیں، گلہری جے آس پاس وی ہوئی نا، فیر مینوں توں ویکھیں۔ مکر سکدے تسیں ہلے وی۔ دسیں شراز۔ نہیں، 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 پہلے فیر دس لو۔ کچھو کما کہہ دے، میرا دل اے نا جیہڑا کچھو کمے تے آ رہیا۔ کچھو کما۔ لاک کر دتا جائے؟ ہاں جی، لاک کر دتا۔ شراز، دسو جی۔ دسو۔ گلہری۔ نہیں، تیرے کداں گلہری دے؟ توں مینوں دس، میں ہن نا تیری جگہ تے، میری وی کچھو کما ہی ذہن چ آنا۔ کچھو کما کلو چ دو چڑھدے آ؟ اوہ وچ بھارے ہوندے آ بھائی، کچھو کمے ہووے۔ یار، دُر پھٹے منہ یار تیرے تے۔ ہار گئے، ہار گئے۔ میں ایڈی سوہنی گراؤنڈ بنائی، مشکل دے نال۔ اچھا، ویسے ایہنے کیسا اودھروں آیا نہیں، اکدم ایہنے کہیا۔ نہیں، گلہری۔ وزن توں حساب لایا ایہنے۔ سوال ایہنے سارے مغالب کیتے۔ مغالب کیتے، اکدم کہندا گلہری۔ اچھا، ایہنے پچھلے سوال چ وی نا اوہدا کہیا رجنی کانت دا۔ ایہنے دو تن واری کہیا رجنی کانت۔ ایہدا جدھر دل کردا ہوندا نا، اوہ ہوندا صحیح آ۔ نہیں، ایہہ پچھے نوں آندا ایداں جدوں تسیں لکھدے نا۔ ایہنے مروا تا سانوں، ایہہ جتھے پیا سیگا یار۔ چلو۔ بھائی، مینوں گلہری آئی، گلہری سیگی۔ بس مینوں کی پتا، باقی تیری آ۔ نہیں، نہیں، چوہا وی ہو سکدا۔ ہاں جی۔ چوہا وی جانور آ۔ گلہری سی۔ نہیں، نہیں، اک وار چوہا وی ہو سکدا نا، ہن توں ایڈا نہ اپنے نوں بن جا۔ چوہا وی ہو سکدا اے، اوہ دوجا والا نیولا وی ہو سکدا اے۔ آہو۔ ہاں جی۔ میں تناں ہی کہیا، میں کہیا نیولا، کیونکہ تسیں کہیا سی کلو چوں دو چڑھدے نیں۔ ہاں جی۔ نیولے وی دو چڑھدے نیں۔ کچھو کمے وی۔ گلہری وی دو چڑھدی، کچھو کما نہیں یار، کچھو کمے گھٹ وا۔ زیادہ وزنی ہوندا۔ وزنی ہوندا۔ دو تن۔ چلو جی، لو جی ناظرین۔ کچھو کما آنڈے دیندا وا، بچے وی دیندا۔ اوکے بھائی جان، جیہڑا وی آنڈے دیندا، جو وی دیندا، تسیں معافی دیندے کہ نہیں ہن؟ واہ جی۔ پتا کی، کچھو کما آنڈے دیندا اے اور ریت دے وچ دب دیندا آنڈے۔ ہاں۔ ٹھیک اے، فیر اک اک کڈھ کے لیاندا اے۔ اچھا۔ کچھو کما، کچھو کمی۔ کچھو کمی آنڈے دیندی، کچھو کما اوہدا بندہ۔ کچھو کما دا بندہ۔ آہو۔ اوئے کچھو کمی کما، کمی کمی میں۔ لو جی ناظرین، اپنا بہت خیال رکھنا، ہسدے وسدے رہو۔ کچھو کمی ہوندی۔ Thank you very much, اللہ حافظ۔